اسان نوکر پنجاب بہرا دے
جڑے نوکر ہاتھ لہرا کے گا تو سبحان اللہ جو کہ محفل بنیا دے 12 دے نوکر دی عرض پیا کرنا اسا نوکر بنیا دار دے سانو کوئی نہیں قطن زوالے سردار جنت دا ہے جڑا ساڈے پیر علی دا رسول نانا بابل اجے بھی پوچھنے حسین کے رسول نانا